بغداد دے اندر ایک بچہ یتیم ہو گیا. ایک دن ایک قبیلے دا سردار جدا نام ہے طفیل بن عمل دوسی، طفیل اپنے قبیلے دوس دا سردار مکے آیا تجارت لے. ابو جال دا یار سی تے ابو جال مکے دے باہر انہوں ملیا تو دے کنہ چ روئی دے کے کہنے لگا جننے دن مکے رمیں اپنے کنہ چ روئی نہ نکالی. تو فیل پوچھ دا کیوں؟ کہنے لگا ساڑھے مکے کا رب دا نبی آئے ایڈا مٹھا بولتا ہے پتھراں تو کلمے پڑھا لیندہ ہے تے جے تو دی آواز سن لینا تو دا کلام سن لیا تے ایک گل یاد رکھی چودر جاندی رہنی ہے تے او دیا غلامیاں کرنیاں پہ جانیاں، اولاد بھی چھٹ جانی، مال بھی جاندہ رہے گا، ماں پہ بھی چھٹ جان گے، دین تے مذہب بھی اپنا تبدیل کرنا پہ جانا تے چودر جاندی رہے گی کدھر محمد دی آواز تیرے کرنا چنا پہ جائے. تو فیل ڈر گیا. تو فیل بن عمر دوسی دا اپنا بیان سیرت یا کتابہ چ لکھیا. تو فیل کہتا ہے کہ میں جنہیں دن مکے رہا میں کرنا چ روئی نہیں نکال دا کدھر محمد دی آواز میرے کرنا چنا پہ جائے. پر کاتب تقدیر نو کو جو ہو رہی منظور سی. ایک دن تو فیل مکے دی گلی کعبے دے قرب چ گزریا تے کعبے دے کولو گزریا نا تے دے کرنا چ روئی رکھنا یاد نہ رہا تے اندر نبی پاک نماز پہ پڑھ دے. سن قرآن تے صاحب قرآن ادھر کعبے چ کھلو کے میرے نبی قرآن پہ پڑھ دے تے نماز پہ پڑھ دے. اچھا سوچو کھڑے ہون رسول اللہ پڑھ دے ہون کلام اللہ سامنے ہوئے بیت اللہ تے سندہ ہوئے آپ اللہ تو کڈا سونا جا منظر ہوئے گا. یار میں پڑھا قرآن اے علماء اے قرآن قرآن پڑھا تو انہوں لطف آوے تے جدو قرآن والا آپ پڑھ دا ہوئے اچھا بولیا جو سبحان اللہ. تو فیل بن عمر دوسی کعبے دی گلی چ گزر رہا ادھر کون ہے دیوالی قرآن پہ پڑھ دے نماز دے اندر تے میرے نبی پہ پڑھ دے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم. دیوالی نے قرآن دی تلاوت کی تھی تو فیل بھی نہ مرتا اسی دے کرنا بھی اندر میرے نبی دی آواز دے گئی. آواز سیدھی جا کے کلیجے دی اندر لگی گئی. نوجوانوں کفر نکل گیا ایمان بڑھ گیا. تو فیل دی دوڑ لگ گئی. انہوں خیال آیا ایتھے کدھر محمد دی آواز نہ ہوے ایڈی مٹھی آواز ہے او مکے دیاں گلیاں چ دوڑدا جا رہا تے اکلے آکھے دوڑ جاؤ ادھروں عشق دی آواز آئی ہن دوڑ کے بخاؤ جدوں میں آ جاواں میں دوڑن نہیں دیندا. نوجوانوں تے پھیر دے اندروں آواز آوے ایک باری مڑ واپس جا او آواز دوبارہ سنا دے. بابا بلے جا فرمایا عشق کر جا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ قراوے خدا اے جتھے جاوے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا بے خدا. تو فیل بھی نمر دوستی دوڑ دا واپس آیا. ادھر کملی والے نماز پڑھ کے گھر جا رہے تو فیل پیچھے پیچھے ٹردا جا رہا. جدو نبی کریم حجرے چ داخل ہون لگے کہن لگا کملی والے نالے نینا دا تیر مارے آئی نالے مڑ کے ویکھ دئی نہیں. میرے نبی فرماندے نے تو فیل اندر آ جا سامنے بٹھا کے. تو فیل نہ پوچھیا دس کدھر آئے ہیں کہن لگا کملی والے یاراں تے بڑا ڈرایا سی پر اج تیرا کلام سنیا ہے ذرا مینوں کلام سنایا جڑے پڑھ رہے سو. میرے نبی نے قرآن دی ایک ہی آیت سنائی او دے دل دی دنیا بدل گئی. کہن لگا سنیا کلمہ پڑھاؤ. میرے نبی نے تو فیل نو کلمہ پڑھایا. کہن لگا میں اپنے قبیلے چلیا سردار قبیلے دا لوگاں نو پتہ لگنا میں دین بدل آیا. انہاں پوچھنا جڑا نواں دین لے کے آ دی نشانی کی ہے کہ سونیا میں کی نشانی ورکھاواں گا. میرے نبی نے تو بعد چہرے تے اپنا ید اللہ والا ہاتھ پھیریا او دے ماتھے چ نور دی لاٹ نکلی. فرمایا جات پھیل بہتیاں نشانیاں کی کرنیاں نے جدھروں لنگدا جاویں گا لوکی کہن گے
دی نشانی پہ آئوندا محمد دی نشانی آیا آقا فرید یا فرید سبحان اللہ سبحان اللہ نوجوانوں تو فعل عمر بن دوسی نے لوگ کہندے سن ذو نور نور والا کیونکہ وہ متھے چو ہر ویلے نور دی لاٹ نکل دی سی کیوں انہوں ہاتھ میرے نبی نے لگایا سی ایک نا کالے رنگ دے صحابی آگے میرے نبی دی بارگاہ حضرت والد گرامی مولانا نقی علی خان رحمت اللہ علیہ لکھ دینا تے آکے نا تے کملی والے نو کہندے نے تسی تے گورے ہو تے منو بھی گورا کرو اینج میرے نبی چہرے تے ہاتھ پھیریا صحابہ فرماتے نے وہ صحابی دا نام سی حضرت قتادہ بن ملحان فرماتے نے رب کعبہ دی قسم ہے تے رنگ کالا سی پر جدو نبی ہاتھ پھیرے تے اینا گھورا رنگ ہو گیا کہ جدو گلی چو گزرتے تھا تے دیواراں دا اکسونا دے چہرے چ نظر آؤں دا ہوندا سی وہ جدو گورے ہو کے ٹورے نا نبی دی بارگاہ دروازے چ گئے تے میرے نبی فرمایا قتادہ مڑ کے کہندے نے جی کملی والیا فرمایا اے نہ سمجھی محمد دا فیض تیرے تے رک گیا ہے فرمایا جا اج تو بعد جنہوں تو ہاتھ لا دے میں گا وہ بھی گورا ہو جاوے گا کیوں اساں تے دیوے نہ دیوا والنا نہیں بولے سبحان اللہ چلو جوڑ کے رکھو سبحان اللہ اگلے سال صحیح انشاءاللہ میں لے لوں گا کہ اساں تا دیوے نہ دیوا بالنا یار ایک دیوے نہ لکھاں دیوے بال دئیے تے پہلے دیوے دی لوگ گھاٹتے نہیں جان دی تے دیوے نہ دیوا ہی بالنا میرے نبی فرمایا جا جنہوں تو ہاتھ لا دے میں گا وہ بھی گورا ہو جاوے گا اے محمد دا فیض ہے ذوالنور کہندے سن لوگ تو فعل بن عمر دوسی نو گرامی قدر حضرات کیونکہ انہوں میرے نبی ہاتھ لگایا تو انہیں کلمہ کیوں پڑھیا قرآن دی ایک آیت سنی صرف ایک آیت سنی تو دل دی دنیا بدل گئی میں کی سناما سیرت یا کتابہ چ لکھ دا کہ عرب دا ایک بہت بڑا شاعر سی انہیں جدو اپنی قوم نو بت پرستی کر دیا ویکھیا نا تو انہوں خیال آیا کدھر انہاں تے عذاب نازل نہ ہو جاوے تے میں بھی کدھر عذاب چڑھا پاس جاواں نے مکہ چھوڑیا تے او پہاڑ دی ایک غار وچ جا کے نا تے انہیں قیام کر لیا اللہ دی توحید تے ایمان رکھدا سی او دے شاگرداں نے عرض کیتی کہ استاد جی جے اساں تہاڈے کول سیکھنا ہوے تے کیویں سیکھیے انہیں آکھیا کہ تسی شعر لکھ کے نا تے کاغذ غار دے اندر سٹ دیا کرو تے میں انہاں شعراں نو تصحیح کر کے ٹھیک کر کے تے تانوں مشورہ دے کے تے میں لکھ کے باہر سٹیا کراں گا تو تسی میرے کول سیکھ لیا جے روزانہ او دے شاگرداں نے شعر لکھ کے لے آنے تے غار دے اندر ورک سٹنا انہیں پڑھ کے او دی تصحیح کر دینی غلطیاں ٹھیک کر کے انہیں کاغذ باہر سٹنا انج او اپنے شاگرداں نو سکھا رہا انہیں پکے ڈیرے غارے چلا لے ادھر میرے نبی مکے آگے میرے نبی تے جدو قرآن نازل ہویا نا تے جدو سورۃ الکوثر ہوئی نازل پڑھا بولو یار سبحان اللہ بس میں ہون توڑی جان چھڑ دے لگا قرآن دی آیت نازل ہوئی نا انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر یہ تین آیات قرآن مجید دی الفاظ دے لحاظ نہ سب تو چھوٹی صورت عظمت دے لحاظ نہ سب تو بڑی تین آیتاں انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر او دیکھ شاگرد نے لکھ کے نا کاغذ تے غار دے اندر جا کے سٹ کے کہندا استاد جی اے میں تین مصرے لکھے نے ذرا چوتھا مصرع لکھ کے دے بھیجیا جے انا اعطیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اے ذرا چوتھا لکھ کے نا تے پوری ربائی بن جائے استاد نے جدو کھول کے پڑھیا تے انہیں ہون اگے نا ایک مصرع لکھیا تے انہیں جدو کاغذ باہر سٹیا نا شاگرد نے کیا ہوتے لے کیا سی اِنَّا اَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ مَا هَذَا قَوْلُ الْبَشَرِ انہیں اگے چوتھا
شاہ مصرا لکھا سی کہ اے بندے دا کلام ہے ہی نہیں، ما ھذا قول البشر، اے تے بشر دا کلام ہی نہیں، اے بندے دا کلام ہی نہیں، اے اللہ دا کلام ہے۔ اللہ نے اپنے معبود او عظمتہ والا قرآن نازل کیتا۔ ایک نا پینڈ والے آگے میرے نبی کو حدیث پاک کے چاہندہ تے آکے کہنے لگے کملی والے سانوں کوئی امام مسجد دے آجے، اسی نماز پڑھنی ہے پینڈ مسجد۔ حضرت پیر جماعت علی شاہ صاحب فرماتے ہیں کہ نبی پاک دے روزہ انور دے قریب تو گزریا، دیکھے ایک 10 سال دا بچہ عربی لباس پہنے نبی پاک دے گنبد خضرا والا ویکھی جاوے تو روئی جاوے۔ او پیر جماعت علی شاہ جی دے مرید دے پیراں تھلے مدینے دے کتے دا پیر آیا، آپ نے خبر ملی تے اپنے مرید نو ڈانٹ کے تے فرمایا جو کتا ڈھونڈ کے لیا، کتا آیا۔ پیر جماعت علی شاہ صاحب مدینے دے کتے دے سامنے ہاتھ جوڑ کے کھڑے نے تے رو کے فرماتے نے ایتھے ہی معاف کر دے، یار نو شکایت نہ لا دے بھی۔ تے جڑا یار مدینے دے کتے نو دکھی نہ ویکھے او مدینے دے بچے نو روندا کیویں ویکھ سکدا سی؟ اس آواز دیا جی بول کے کہندا اجڑ چار دی پھراں میں بدعاں دے، اجڑ چار دی پھراں میں بدعاں دے، میرا گولیاں بچ شمار آ جائے، ایسے واسطے کرام نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے۔ حضرت پیر جماعت علی شاہ بچے دے قریب جا کے فرماتے ہیں کیوں پیارو نہیں؟ بچہ کہنے لگا بابا جی اج 3 دن گزرے کھادا کچھ نہیں، میں بھوک نال پیارو نہ۔ فرمایا جہاں بچہ تیری ماں اڈیک دی ہوے گی، ابو انتظار کردے ہون گے۔ کہنے لگا بابا میں ایویں نہیں روندا، میرا ہویا جو کوئی نہ۔ کہنے لگا بابا میں یتیم ہاں، میری ماں بھی کوئی نہیں، باپ بھی کوئی نہیں۔ حضرت پیر جماعت علی شاہ بچے نو اپنے لنگر خانے لے آئے، لنگر منگوا کے بچے دے سامنے رکھے آئے۔ 3 دن دا بھوکا بچہ بڑے شگف دے نال کھانا کھا رہا۔ فرمایا بچہ پتہ ہی میں کون ہوں؟ کہنے لگا بابا مینوں نہیں پتہ کون ہے۔ فرمایا میرا نام پیر جماعت علی شاہ ہے، میں بڑا بڑا پیر ہاں، لکھاں مریداں دا پیر ہاں، ایتھے بھوکا رہنا ہے، آجا تینوں پاکستان لے چلو، اوتھے میں تینوں ماں دا پیار بھی دیواں گا، میں تینوں باپ دا پیار بھی دیواں گا، میں تینوں جوڑے لے کے دیواں گا۔ بچے نے لقمہ لباں دے قریب لے آ کے رکھ دیتا۔ بابا پیر جماعت علی شاہ نے پھڑ کے بچہ نبی دے روزے تے لے آیا۔ کہنے لگا بابا تیرے پاکستان ماں دا پیار بھی لبے گا۔ فرمایا لبے گا، یا کہ باپ دا پیار بھی لبے گا؟ فرمایا لبے گا۔ اشارہ کر کے کہنے لگا اتھے نبی دا روزہ بھی لبے گا۔ آپ دی چیخ نکل گئی۔ فرمایا اے اتھے لبدا، میں مدینے کی لینے ہونا سی۔ بچہ دامن چھڑا کے دوڑ گیا۔ کہنے لگا بابا رکھے اپنا پاکستان کھول، میں اماں بغیر رہ سکنا، ابے بغیر رہ سکنا، کھانے بغیر رہ سکنا، مدینے والے بغیر نہیں رہ سکنا۔ پتہ چلیا امت بھی مدینے بغیر نہیں رہ سکتی۔ گرامی قدر حضرات، میں کدی گل کراں، آخری گل تے اجازت بس حضرت مولانا عبدالرحمن ملا جامی رحمت اللہ پھر سے منو پتہ مولانا جامی رحمت اللہ علیہ مدینے دی یاد چ دن بھی تڑپنا تے رات بھی تڑپنا تے فارسی چ نعتہ لکھ دینے نسیمہ جانی بے بتہا گزر کن زی احوال محمد را خبر کن۔ ہوا نو کہہ دینے ہوائے تیرا مدینے چ گزر ہوئے تے میرے ماہی نو میرا سلام بھی آکھی تے حال بھی سنا دے بھی۔ آپ ایک دن دروازے تے کھڑے تھے، قافلہ گزر رہا، پوچھا کتھے چلے ہو؟ قافلے والے کہہ لگے اسی مدینہ طیبہ چلے ہیں۔ اپنے آپ نے کہہ لگے کہ ہر ویلے مدینہ مدینہ کر رہے ہیں تو اوہ قافلہ مدینہ جا رہے، چل مدینہ۔ کہہ
پھر کہنے لگی مدینے کیوں جانا ہے؟ تیرے کول زیادہ راہ کوئی نہیں، پیسے کوئی نہیں، تیرے کول تے مال ہی کوئی نہیں، مدینے کیوں جاویں گا؟ میں نے یاد ہے میں پہلی بار عمرہ کر کے آیا نا تے میرے ایک بزرگ میں نے کہنے لگا ایسی صاحب مبارک ہوئے، میں کہا جی اللہ کریم نے کرم فرمایا، حضور نے بلایا تے میں ہو کے آ گیا۔ وہ بابا جی میں نے کہنے لگا نہیں نہیں آسی صاحب پیسے ہونتے سارے ہی ٹوٹ جاندے نے، پیسے ہونتے سارے ہی ٹوٹ جاندے نے۔ بابے دی گل میرے دل چ بیٹھ گئی، کئی سال گزر گئے مگر میرے ذہن چ گل نہ جاوے۔ بابا 5 وقت دا نمازی بڑا پرہیزگار، چند دن قبل میں تقریر کر رہا تو اوہی بابا جی بیٹھے، میں کہا بابا جی تیاری کرو تو عمرے تے جانا۔ کہنے لگے میرے کو پیسے کوئی نہیں، میں کہا بابا جی پیسے میں دیا گا، انتظام میں کرنا، تساں جانا۔ کہنے لگے کیوں؟ میں کہا میں تانوں دسنا پیسے نہ بھی ہون تے بندہ پھر بھی ٹوٹ جاندا، بولاندہ کملی والا ہی ہے۔ اللہ دا شکر ہے ماں بابا جی عمرے تے بھیجیا ہویا، اج عمرے تے نہیں، اج آئے نہیں واپس۔ آج کل ہو گئے نے، میں صرف انہوں نے یہ دسنا سی کہ بابا جی گل پیسے نال نہیں مکدی، کئی دولتاں والے رہ جاندے مسکین نظارے کر دے، حضور بلاندے، گل پیسے دی نہیں۔ گرامی قدر حضرات مولانا جامی دے ذہن چ خیال آیا میرے کول تے زیادہ راہ کوئی نہیں، پیسے کوئی نہیں، تے میں کیویں جاواں گا؟ عشق نے راہبری کیتی تے عشق نے آکھیا کہ تیرا دل مدینے، روح مدینے، دھڑکن مدینے، خیال مدینے، تخیل مدینے، تصور مدینے، عشق مدینے، تے سامان تے سارا ٹر گیا تے رہ تے تو ہی گیا تے چل تو بھی مدینے۔ بابا جی مولانا جامی قافلے دے نال ٹر پے، نالے ٹر دے نے تے نالے نبی کریم دی نعتاں پڑھ دے جاندے نے۔ سنو یہ کہہ رہے نے مدینہ شریف دی نعت بھی سناؤ۔ مولانا جامی نالے مدینے والے جا رہے، نالے پڑھ دے جا رہے، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ۔ ہن جیدہ جیدہ دل کردا میں ایک باری مدینے ضرور جاواں، ہاتھ کھڑے کر کے میرے نال پڑھو، رب کعبہ دی قسم منبر تے کھا کے کہنا سونے کول مدینہ منگیے سونا بلاندا ضرور ہے۔ ایک باری ہاتھ چکے اپنے عشق نال پڑھو، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ، تیرے روزے تے آواں میں مدینے وچ رہن والے آ، جالی سینے نو لاواں میں مدینے وچ رہن والے آ۔ مولانا جامی مدینے وروں دے جا رہے، نوجوانوں قافلے دے سردار نو پوچھدے نے مدینہ کتنی دور ہے؟ انہیں آکھیا 3 راتاں دا سفر رہ گیا ہے، پہلی رات آئی سارے قافلے والے آرام پہ کر دینے۔ مولانا جامی نعتاں پڑھتے روئی جا رہے، ادھی رات ڈل گئی، ایک شتر سوارے آیا، کہنے لگا تواڈے چ جامی کون ہے؟ مولانا جامی نو خیال آیا مینوں تے جاندا ہی کوئی نہیں، قریب جا کے فرمان لگے میرا نام جامی ہے۔ کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دار ہوں۔ نبی کریم فرما رہے نے جامی مدینے نہ آیا بے، ساری رات چیخا مار کے روندیاں گزر گئی۔ عرض کی دی کملی والیا ساری زندگی روندا رہیا مدینے جاواں گا، اج آندیاں خیال آیا جا کے آکھاں گا کملی والیا اگے سلام آوندا سی اج غلام آیا ہی۔ عرض کی تھی سونیا مینوں کیوں روکیا جے؟ ہواواں بھی مدینے گزر دیاں روکدا کوئی نہیں، جانور تے پرندے بھی گزردے نے روکدا کوئی نہیں، اپنے بھی آ رہے بیگانے بھی آ رہے۔ عرض کی تھی سونیا تیرا جامی مدینے کیوں نہ آیا بھائی؟ ساری رات روندیاں گزر گئی، اگلے دن قافلہ ترے آؤ، مولانا جامی قافلے دیاں بکریاں چ چھپ گئے، اپنے گھٹنے تے کھونیاں زمین لگا لیاں، تے نیویں ہو کے ٹردے نے کوئی ویکھ کے روکے نہ
نوجوانوں جڑ ویلے اگلی رات آئی سارے آرام کر جامی پہ روندے نہیں ادھی رات ویلے ہوئی شتر سوار آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرمانے نے جامی مدینے نہ ہویا بے وہ بھی رات روندیاں گزر گئی اگلے دن قافلہ ٹریا مولانا جامی سامان چھپ گئے تے نولے روندے نے جا کے آپ مہین منا لواں گا اگلی رات آئی سارے آرام کرے جامی پہ روندے نے وہی شتر سوارے آیا کہنے لگا جامی سنیا نہیں جاتا نبی کریم فرمانے نے جامی مدینے نہ آیا بے مولانا جامی دے قدم پھڑ کے کہنے لگے کیا پوچھ گیا کملی والے جامی مدینے کیوں نہ آیا بے جامی کھلوں کیڑا گناہ ہو گیا انہیں پھڑ کے سینے نال لایا کہنے لگا میں نبی دے روزے دا پہرے دارا آج 3 راتاں گزریاں نے کملی والا تیری وجہ تو میں نو زیارت کر ہی جاندہ ہے میں پوچھیا سی کملی والے جامی نے کیڑا گناہ کیتا ہے حضور نے فرمایا گناہ کوئی نہیں جامیوں عشق لے کے مدینے آ رہے ہیں جو میری قبر پہ آ گیا میں نو قبر جو نکل کے سینے لونا پہ جانا جامی نو قبر جو نکل کے سینے لونا پہنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم جامی نو سینے لونا پہ جانا میرے نبی نے انج دے مدینہ دے دیوانے بھی رکھے جنہ ویکھے انہوں نے تو پوچھو نا جنہ نہیں ویکھے تڑپ تے انہوں نے بھی ہے پر جڑا ایک باری ویکھا ہوئے او دے کلو مدینہ شریف بغیر پھر نہیں رہا جاندہ 2 سال ہو گئے نا اسے نہیں جا سکے کرونا وائرس دی پابندیاں دی وجہ تو تے جڑی تڑپ سینے حضور تاجدار ولایت حضرت خواجہ بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ بازار گئے تھے کو غلام خرید کے لے آئے تھے غلام نو اپنے آستانے تے لیا کے سامنے بٹھا کے فرما دینے بیلیا تیرا نام کیے انہیں عرض کی تھی حضور میرا نام اسلم ہے آپ نے فرمایا تیری یہ ڈیوٹی ہے کہ بس میں جدو صبح تہجد ویلے اٹھیا کرانا تے میں نے وضو کرا دیا کرا نوکر نو خیال آیا غلام نو خیال آیا کہ بابے کام تے سوکھا ہی دسے آئے پہلی رات آئی نا تو خواجہ صاحب شادی نماز پڑھ کے جدو حجرے چ گئے نا تو اس غلام نے 4 پائی حجرے دے دروازے دے باہر بچھا لی کہ میں آج ساری رات جا کے بابے نو صبح جگاواں گا تے میرا مالک بڑا راضی ہوئے گا اور جو ہی 4 پائی ان ساری رات اللہ ہو دی صدان دی رہی صبح دے تو غلام حضرت خواجہ بایزید بستامی نے وضو کراما لگا تے وضو کر دے فرماندے نے بیلیا تیرا نام کیے انہیں عرض کی تھی بابا جی وہ صبح 10 سے میرا نام اصل میں فرما بیلیا بھول گئے سارا دن گزریا اگلی رات آئی نا تے خواجہ صاحب شادی نماز پڑھ کے حجرے چ گئے نا تے غلام نو خیال ہے بابا کل نہیں سوتا اج سوے گا اج میں جا کے بابے نو جگاواں گا تے میرا بابا راضی ہوے گا پر بابا کتھے سوویں بابے دی تے زندگی دیا راتہ مسلح تے گزری آسان شادی نماز پڑھ کے پھر اللہ ہو دیا صدامہ شروع ہو گئی غلام باہر جاگ دے رہے بابا جی اندر جاگ دے رہے اگلے دن جدو وضو کراما لگا تے بابا جی وضو کر دیں پھر فرماما لگے بیلیا تیرا نا کیے انہیں عرض کی تھی بابا جی میرا نام اسلم ہے فرمایا بیلیا بھول گئے سان تیسری رات آئی نا تے غلام نو خیال آیا کہ میں آج رات جا کے بابے نے جگاواں گا تے بابا بڑا راضی ہوئے گا پر بابا کتھے سویں ساری رات پھر اللہ ہو دیا صدامہ دیا رہیاں میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے میں راتی کتا تے میں راتی تمہا وی راتی تانا لاما ایک تند جے کبلڑی پہ گئی مت مالک مول نہ پا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے جنہ حل اس ویلے جتے او حالی میں پکے تمہیں اٹھے محمد بخشا مت جگ تمام
جی پھر پوچھ دینے تیرا نام کی ہے؟ انہیں آکھیا میرا نام اسلم ہے۔ نوجوانوں گزر دیا انہیں دنہ دے ہفتے دے مہینے دے سال گزر گئے، 40 سال غلام پار جاگ دریا تے بابا جی اندر بے کے دی قسمت جگہ دے رہے۔ ہر روز سویرے پوچھ دینے بیلیا تیرا نام کی ہے؟ جدو 40 سال گزر گئے ایک دن وضو پیا کرانا ہے، بابا جی فرمان لگے بیلیا تیرا نام کی ہے؟ غلام دیاں چیخاں نکل گئیاں، عرض کردہ لجپالا تے میرا نام یاد کر لو، 40 سال گزر گئے نے وضو کرا دیا۔ خواجہ صاحب اٹھ کے سینے دینا لایا، فرمایا بیلیا میرا قصور کوئی نہیں، میں اپنے مالک نو اینا یاد کرنا، میں نو دوجا کوئی یاد ہی نہیں رہتا۔ فرمایا زندہ باد زندہ باد۔ آپ نے فرماتے نو اپنے نام دی فکر پئی ہے، عرصہ گزر گیا میں تے اپنا نام بھول گیا۔ اللہ فرماتا ہے وَذْكُرْ رَبَّكَ اِذَا نَسِيتَ، میں نو انجی یاد کر تینو جگ بھول جے رب بھی یاد رہ جائے۔ وَذْكُرْ اسْمَ رَبِّكَ وَتَبَتَّلْ إِلَيْهِ تَبْتِيلًا، اللہ فرماتا میں نو انجی یاد کر تینو ساری کائنات ہی بھول جائے۔ گل سناواں پرید دی، میرے کو سودا عشق رسول دا لے لو۔ میاں صاحب نے فرما جو کچھ ہٹی دے وچ ہووے سو کڈنا بنجارے، ایک بنجارے موتی بیچن ایک من کے کجکارے۔ میری ہٹی تی دکان چ سائیاں سودا عشق رسول دا رکھیا ہے، لے لو گے تے بھلی ہے، نہ لو گے کدھر اور جا کے دے آواں گا، گاہک بھی بڑے نہیں۔ عشق رسول دے گاہک بڑے، یقین کرو اللہ رب العزت نے ہر اہل ایمان دے سینے چ آج تے اے جز رکھیا ہے کہ جڑا کلمہ نبی پاک دا پڑھ لوے او پاویں نماز پڑھے نہ پڑھے، پر رب کعبہ دی قسم محمد دی زلف دا غدار نہیں ہو سکدا۔ او زلف مصطفیٰ دے جڑے گرفتار نے نا وہ غدار نہیں ہو سکدے۔ گرامی قدر حضرات، خواجہ خواجگام امام ولایت سید التابعین امام التابعین فناف رسول عاشق رسول حضرت خواجہ خواجگاں حضرت خواجہ اویس کرنی رضی اللہ تعالی عنہ، آپ نے ملن واسطے ایک بندہ آیا تے فجر دی نماز دا ویلا سی۔ شاہ جی تسی تھکے تے نہیں بھائی؟ سبحان اللہ بولی جائے جے محولے ہولے تو انو چورا شریف لے کے ہونا مدینے تو قاری ابو بکر صاحب بندہ ملن واسطے آیا نا حضرت خواجہ ویسے کرنی تے آپ فجر دی نماز پہ پڑھ دے سن، انہیں بھی فجر دی نماز پڑھی تے خیال کیتا چلو فجر دی نماز دے بعد ملنے ہاں۔ فجر پڑھ کے نا تے بابا جی وظائف پڑھ دے رہے، خواجہ ویسے کرنی تھوڑی دیر دے بعد اشراق دی نماز دا ٹائم ہویا تے آپ نے اشراق دے نوافل پڑھے، تھوڑی دیر گزری تے چاش دا ویلا ہو گیا، چاش دے نوافل پڑھے، تھوڑی دیر آپ نے قرآن مجید دی تلاوت کی تھی تے بعد ظہر دا ویلا ہو گیا، ظہر دی نماز پڑھی تو انہوں خیال ہے چلو ظہر دے بعد ملا گے، ظہر پڑھ کے بابا جی نے دو ہی نفلہ میں عصر دا ویلا آ گیا، عصر دی نماز پڑھی تے خیال ہے چلو عصر پڑھ کے عصر تو بعد مراقبہ کی تھا تے مغرب ہو گئی، مغرب دے بعد اوابین دے نفل پڑھے تے عشاء دا ویلا آ گیا، عشاء دی نماز پڑھی تے ان خیال ہے چلو ہون ملا گے، دو ہی نفلہ چبابے ساری رات ہی گزار دیتی، پھر تہجد دا ویلا گیا، تہجد دے بعد فجر پڑھی، فجر دے بعد تلاوت کی تھی، تلاوت دے بعد اشراق پڑھی، اشراق دے بعد پھر چاشت پڑھی، چاشت پڑھ کے نا تے مسلح تے بیٹھے نے حضرت خواجہ ویس کرنی دی انج اکھ لگی تے اون گئی، صرف اینا کے جھٹکا نیند لگیا تے اکھ کھول کے تے اس طرح اپنے اپنو تھپکی دے کے فرما دینے اینا نہ سویا کر، اینا نہ سویا کر، قبر اچھ جا کے سونا ہی اتھے کسے جگانا ہی نہیں، اینا نہ سویا کر۔ میرا دل کردہ میں اس جگراتے والے دا ذکر سناوا تھوڑا جا تو آنو، یقین کرو میں آیا سا لے کے کہ میں بابا چکی سبحان اللہ لے کے ہونی کہ میرا مہینہ گزارا ہو جانا۔ لنگر دی گل میں تو انہوں پہلے سنا لی ہے کہ بھائی میرا یقین ہے کہ تو